صدیق اکبر کے دل نبی دا مخایا ہوے ثبوت دے وہ جو فرق اس دی غلامی اندر کوئی آیا ہوے ثبوت دے وہ فدک دا پیسہ جو ذات اپنی تے لایا ہوے ثبوت دے وہ صدیق اکبر دا کوئی بھی منکر عقل نو اے گل منا نہیں سکدا نبی دے نا تو جو گھر لٹاوے او باغ زہرا دا کھا نہیں سکدا ارشاد